25 سال میرے نبی دے نال زندگی گزاری. نبی دے نال لینا والذین معہ جڑے نبی دے نال 25 سال کم و بیش کملی والے دے نال زندگی گزاری. حضور دی جتنی اولاد پیدا ہوئی ساری اماں خدیجہ الکبریٰ چ پیدا ہوئی. نوجوانوں جدو حضرت اماں خدیجہ دا بھی آخری ویلا آیا نا تے حضرت اماں خدیجہ الکبریٰ نبی کریم دی بارگاہ چ عرض کر رہی نے یا رسول اللہ میں نے بڑی تکلیف دی. حضور علیہ السلام نے روح کے فرمایا خدیجہ جنت تیری اڈیک تھی کر دیئے گا. حضرت سیدہ فاطمہ قریب بیٹھ کے رو رہی ہیں. اولین دے والی دے قریب آئے اماں خدیجہ عرض کر دیا کملی والے ذرا میرے قریب بیٹھے آج. سرکار قریب بیٹھ گئی. اماں خدیجہ نے ہاتھ جوڑ لے عرض کر دیا نے کملی والے بڑی زندگی کٹھیاں گزاری آئے جاتی واریاں میریاں کچھ وسیع. میرے آقا نے فرمایا خدیجہ بولو پہلی وصیت دا ویلا آیا. عرض کر دیا نے سونے میرے سامنے بیٹھ جاؤ میرا جی کردا ہے میری جدو روح نکلے میری آنکھیں ہوے مکھ نبی دا ہوے نہ جاندیاں جاندیاں بے کے جانا چاہمی ہو. دوسری وصیت دا ویلا آیا. عرض کر دیا کملی والے آؤ میری بخشدی دعا بھی کرے آج جی میں دنیا چ غلامی چ قبول کی دائی کملی والے قیامت نو بھی قبول کرے آج میری شفاعت بھی کرے آج. تیسری وصیت دا ویلا آیا. عرض کر دیا کملی والے آؤ آخری ویلا آ گئے زندگی کٹھیاں گزاری ہے. سونیا تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کوتاہی ہوئی ہوئے اپنی خدیجہ نو معاف کرے آج. سونیا میں جاندی باری معافی منگنی آخری وصیت دا ویلا آیا. عرض کر دیا کملی والے آؤ اپنیاں تیناں بیٹیاں دی شادی کر بیٹھے انہیں آخری بیٹی لاڈلی ہے منو فاطمہ نال بڑا پیار جے کدے زندہ رہندی بڑے چاواں نال دی شادی کر دی. کملی والے ماواں نو بڑے چاہے ہوندے نے. انہیں میں تے ٹر چلی میرے بعد فاطمہ دا خیال رکھے آج انہوں ماں دی کمی نہ آن دے آج. جے فاطمہ نکراں چ بیٹھ کے روئی میری قبر ضرور تڑپ جائے گی. سونے میری لاڈلی نال پیار کرے آج. میرے آقا نے زارا نو سینے نہ لایا فرمایا خدیجہ اے تے محمد دی جان ہے. آخری وصیت دا ویلا آیا. اما خدیجہ عرض کر دیا سونے میں کہ آخری عرض کرنی ہے پر سونے تو انہیں عرض کرن دی جرت کوئی نہیں. تساں ذرا باہر تشریف لے جاؤ آخری گل میں اپنی بیٹی فاطمہ نال کرنی ہے. میرے آقا روندے باہر نکلے. ماں نے آخری ویلے بیٹی نو سینے نہ لا لیا فرمان لگیاں بیٹی فاطمہ میں ٹر چلی کافر تیرے باپے نو پتھر مار دینی تیرے باپا دے راما چ کنڈے بچھا دینے. میری بیٹی اپنے باپا دا خیال رکھنا جدو سونا آوے میرے آقا دا خیال رکھنا اپنے باپے نال میرے حصے دے پیار بھی کرنے نہیں. میرے آقا جدو گھرے آمن سرکار دا خون نکلنا ہے اپنے دوپٹے نال باپے دا خون صاف کریا کریں. فرمان لگیاں بیٹی فاطمہ میری ایک آخری خواہش ہے او جڑی تیرے باپا دے موڑیاں پہ کملی ہے میرا دل کردہ ہے مینوں کفنے اس کملی دا مل جاوے. میرے تے جرت کوئی نہیں پر تیرے باپا نے تینوں کدے انکار نہیں کیتا. سیدہ روندیاں روندیاں ماں دی گودی چ اتریاں آگے اپنے باپا دی گودی چ بیٹھ گئیاں. نکے نکے ہاتھ جوڑ لے عرض کر دیاں بابا میں کدے منگیا تے کچھ نہیں. میرے آقا نے متھا چومیا فرمایا بیٹی زارا کدے مانگ کے بیٹھ صحیح میں ساری دنیا تیری زلف دے کنڈل تو باہر دیواں. رو کے عرض کر دیاں بابا میری امی ٹر چلی ہے میری ماں دی ایک آخری خواہش ہے جڑی تواڈے موڑیاں تے کالی کملی ہے جڑی کملی دی بھوکل مار دیو اللہ دی وحی نازل ہو جاندی ہے. میری اماں کہندی ہے میرا جی کردا مینوں جاندی واری کملی دا کفن مل جاوے. میرے آقا نے جلدی نال کملی نو ہاتھ لگایا. جبریل امین آ گئے عرض کیتی کملی والے آؤ
اللہ فرماندا خدیجہ نے ساری عمر دولتاں میرے گاؤں چ وڈیاں نے سونے اپنی کملی کول رکھ لو اج خدیجہ دے ساناں دا بدلہ دیواں گے اسا خدیجہ نو دنیا دا کفن نہیں دینا فاطمہ دی ماں لئی اسی اپنے فضل دیاں چادراں بھیج دینے فاطمہ دی ماں لئی اپنے فضل دیاں چادراں بھیج دے اللہ کریم نے سیدہ زہرا دی ماں واسطے اپنے فضل دیاں چادراں کفن واسطے بھیج دتیاں کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکہ المکرمہ دی وادی جوان ہوئے نا تے جوانی بھی کیسی کہ جڑے دشمن نے خاندانی ویری بھی این جوانی وچ او بھی صادق بھی کہہ کے بلاندے نے تے امین بھی کہہ کے بلاندے نے ایسی پقیدہ جوانی کہ لعمرک انہم لفی سکرتہم یعمہون ایسی پقیدہ جوانی فقط لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون جدی جوانی نو اودی نبوت دلیل پیش کیتا جا رہے نوجوانوں سرور کائنات صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دی وادی وچ جوان ہوئے ادھر مکہ دی ملکہ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا 25 سال دی جوانی وچ 2 مرتبہ بیوہ ہو چکی آنے اللہ رب العزت نے پہلے خامہ چو 3 بیٹے عطا فرمائے دوسرے خامہ چو 1 بیٹی عطا فرمائی یہ تینوں بیٹے ہونے جڑے بعد کملی والد صحابی بنے اما خدیجہ الکبریٰ دی بھی عمر گزر دی جا رہی ہے 40 سال دی عمر ہو گئی اللہ رب العزت نے دولت اتنی عطا فرمائی کہ مکہ دے جتنے تاجران کل کٹھا مالے انہا کلہ اما خدیجہ الکبریٰ کل مالے مکہ دی ملکہ کہلائیاں جان دیا نے وہ دور جدو لوگ بیٹیاں دفن کر دینے تے عورت نو بازار پہ ویچ دینے اس دور دے اندر بھی اما خدیجہ الکبریٰ نو لوگ طاہرہ کہہ کے بلان دینے پاک عورت اچھا بولو سبحان اللہ پاک عورت دے نام بکاریا جا رہے اما خدیجہ الکبریٰ ارشاد فرما دیا نے کہ ایویں نہ کدے کدے دل گھبرانا کہ 25 سال دی جوانی چ 2 مرتبہ بیوہ ہو گئی بچیاں دی پرورش کر دیا کدے کدے دل گھبرانا تے حضرت اما خدیجہ الکبریٰ دے چاچے دا بیٹا جدا نام ورقہ بن نوفل آسمانی کتاباں دا عالم ہے دور جہلیت دے اندر بھی سارا زمانہ چھوڑ کے او جا کے تے ککھاں دی کڈی چھپا کے تے رب دی عبادت پہ کردا ہے کدے کدے اما خدیجہ فرما دیا دل گھبرانا تے ٹوٹیاں ورقہ بن نوفل کول جانا تے انہیں اٹھ کے کھڑے ہو جانا باجی کدھر آئے ہو اما خدیجہ الکبریٰ نے کہنا وے ورقہ بن نوفل مینوں کلام سنا جڑا آسمان والے خدا نے اپنے نبیوں تے نازل فرمایا ہے ورقہ بن نوفل نے اما خدیجہ الکبریٰ نو آسمانی کتاباں دی تعلیم سکھانی آسمانی کتاباں دیاں تلاوتاں سنانیاں ایک دن ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آ جڑیاں میرے کول آسمانی کتاباں نے جڑا اللہ نے مینوں علم عطا کیتا ہے انہاں کتاباں وچ لکھیا ہے آ جڑے سامنے 2 پہاڑ نے انہاں دے درمیان جڑا مکہ شہر ہے میرا علم کہندا ہے انہاں 2 پہاڑاں دے درمیان کوئی اللہ دا نبی پیدا ہوئے یہ 2 پہاڑاں دے درمیان کو رب دا نبی پیدا ہوئے گا میرا علم کہندا ہے اما خدیجہ فرما دیا ورقہ بن نوفل میں کدے کدے کسے نبی دی آؤندیاں گلاں سنانیاں ادھر اما خدیجہ الکبریٰ ایک رات ستیاں نے آپ فرما دیا میں سو گئی کہ میرے مقدر جاگ پہ اما خدیجہ فرما دیا دیرہ تو رات بھی ڈھل دیئے اچانک میں خواب ویکھیا میرے خواب وچ آسمان دا سورج ٹوٹ گئے اچانک میری گودی وچ آ گیا فرما دیا نے سورج میری گودی دی اندر آیا او سورج دی لو مشرق وچ بھی جاندی ہے مغرب وچ بھی جاندی ہے
فرما دی اچانک میری آنکھ کھل گئی میں اکھاں بند کرنی آؤ کدھرے پھر اس خواب نہ ناتا جڑ جائے او سورج کدھرے پھر نظری آ جائے او سورج دا ذکر اللہ نے قرآن کی کیتا اللہ نے فرمایا یا ایھا النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا او سورج اما خدیجہ فرما دیا سورج میرے خواب ہے تے ہن اکھ تے کھل گئی تے اکھا بند کرا پھر نظری آوے اچھا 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 بولو سبحان اللہ اے حالت کی ہے میاں جا فرما دے لیں سفنے اندر اے میرا ماہی ملیا تے میں گل وچ پا لیاں پاواں درجی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاواں اے دردی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاواں اما خدیجہ فرما دیا باقی رات بڑی اوکھی گزری صبح اٹھیا ٹریاں برکہ بن نوفل کھلیاں یہاں برکہ بن نوفل وے کے اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا باجی خدیجہ آج صبح مکے دی ملکہ میرے کل کدھر آئی ہے اما خدیجہ فرمان لگیاں بے برکہ میں ایک خواب ویکھیا ہے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی وچ آ گیا ہے او دلو مشرق وچ وی جاندی ہے مغرب وچ وی جاندی ہے فرمان لگیاں بے برکہ دس میرے خواب دی تعبیر کی ہے برکہ بن نوفل کتاباں پڑھدیا اچانک اٹھ کے کھڑا ہو گیا انہیں کتاباں بند کر دیتی اما خدیجہ ول ویکھ کے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں ایک نبی دیاں گلاں سناتا رہیا ہاں اما خدیجہ فرما دیاں مینوں یاد ہے برکہ کہنے لگا خدیجہ میرے علم دے مطابق تیرے خواب دی تعبیر بندی ہے نبی رب دا ہوے گا بیڑا تیرا ہوے گا اور نبی تیرے گھر آئے گا لواں مشرق جی جان گیا مشرق جی جان سید العرب والعجم نبی رب دا ویڑا تیرا لواں مشرق چ بھی جان گیا تے مغرب چ بھی جان گیا اما خدیجہ فرما دیا برکہ دی گل سن کے نا ہن ہر ویلے میں سوچی پیا رہنا برکہ گلاں کیویں دیاں کردا ہے اما خدیجہ الکبریٰ دے بھائی دے نال حضور دی سکی پھپھو حضرت صفیہ دی شادی ہو گئی اما خدیجہ دی بھابی بن کے حضور دی جدو پھپھو آئی نا اے اوہی حضور دی پھپھو حضرت صفیہ نے بڑی لاڈلی حضور دی پھپھو جان اے اوہی پھپھو نے جڑیاں حضور علیہ السلام دی ولادت ویلے فرما دیا کہ اچانک میں آ گئی تے میں ویکھیا کملی والا سجدے دی حالت اندر ہے تے رب حبلی امتی دی صداواں تے فرما دیے کمرے چ دیوا پیا بلے تے میں ویکھیا کہ دیوے دی لو نظری نہ آوے جدھر ویکھاں چانن محمد دی نظری پیا ہوندا سی حضور علیہ السلام دی دیوانی پھپھو جان جدو بھابی بن کے اما خدیجہ دے بیڑے آئیاں نا تے کدے کدے ایویں بھابی کول بیٹھ کے نا تے اما خدیجہ نے گلاں کرنیاں تے حضرت صفیہ نے کہنا نہیں خدیجہ میرا ایک بھتیجا ہے تینوں کی دساں دا نام محمد ہے صورت دا بھی سونا تے سیرت دا بھی سونا حضرین محتشم کملی والے دا ذکر ہون اما خدیجہ دے بیڑے تک آ گیا ہے اما خدیجہ الکبریٰ فرما دیا پیدر پہ واقعات ہیں جدے گزر رہے ہیں ادھر مکہ دے سارے قافلہ تجارت دا سارے تاجران دا ملک شام دی تیاری پہ کردہ ہے کتب سیرت دست یعنی کہ جتنا سارے مکہ دے تاجران دا اس قافلے چا سامان ہے انہا کلہ اما خدیجہ الکبریٰ دا اس تو بھی زیادہ سامان ہے
اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بڑیاں پریشان ہیں کہ میرا مال تجارت دا بہت زیادہ ہے، کون جاوے تو میرا مال ویچ کے آوے۔ مکے دے سارے تاجر اپنا اپنا سامان لے کے جا رہے۔ حضرت صفیہ رضی اللہ تعالیٰ نے ایک دن پوچھا کہ خدیجہ کیوں پریشان ہے؟ فرمان لگیا کہ سوچ لیا اتنا میرے قافلے دا سامان ہے، اتنا تجارت ہے میری، کون سنبھالے؟ کون میرا مال ملک شام لے کے جاوے؟ سارا مکہ انجو تے تاجران دا بھریا پر منو کسے تے بھروسہ نہیں۔ منو او چاہی دا جڑا صادق بھی ہوئے تے امین بھی ہوئے، قولان دا سچا، امانتان دا پکا۔ ابو حضرت صفیہ بول کے فرمان لگیاں ایک صادق امین نو میں بھی جانا نہیں ہاں، انج دا صادق تے امین ہے، بیگانے بھی انہوں صادق تے امین آخ دینا ہے۔ وہ دی صداقت تے امانت دیا میں ہور کی گلہ سوناواں، اکاڑا تے پتوں کی دے رہن والے ہو، ہجرت دی رات ہے نا، تے کافر نگیاں تلواراں لے کے رسول عربی نو قتل کرنے واسطے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑے نے۔ تے کملی والے سورہ یاسین دی تلاوت وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ پڑھ دے نکل تلاوت سورہ یاسین کی کرتا ہوا نکلا۔ کملی والے نکلے تھے انہیں کر دیتے سارے کافر۔ تے مولا علی نو حضور فرما رہے نے میرے بستر تے سو جا، تے سویرے کافرہ دی امانتاں دے کے وہ مدینے آ جائیں۔ کڈی محبت دی بات ہے، کافرہ دی امانتاں دے کے مدینے آ جائیں۔ نگیاں تلواراں لے کے مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتاں بھی وہ دے کھولی رکھیاں نے، امانتاں بھی وہ دے کھول رکھیاں نے جنہوں مارن پہ لگے آؤں نے۔ انہاں کہا دشمنی اپنی جگہ ہے تے امانتاں والا ہے نا، ہے تے دیانتدار تے امانتدار ہے، دشمنی اپنی جگہ ہے۔ نوجوانوں حضرت صفیہ فرمان لگی ہیں ایڈا صادق تے امین ہے، دشمن بھی انہوں سچا تے امین کہندے نے۔ اما خدیجہ فرمان لگی ہیں کون ہے؟ حضرت صفیہ فرمان لگی یاد کر میں تنہوں اپنے بتیجے محمد دیا گلہ سنا نہیں۔ اما خدیجہ فرمان لگی ہیں بلاؤ۔ حضرت اما خدیجہ دے کہتے نا حضرت صفیہ نے حضور دے چچا ابو طالب نو پیغام بھیجا کہ محمد صلی اللہ علیہ وسلم نو بھیجو، سرکار آئے نا۔ کملی والد چہرہ ویکھے تھے اما خدیجہ فرما دیا نے پہلی نظر چی دل بھی گیا دلیل بھی گئی، دل تے سینے چو نکل گیا۔ اس خواب تے تولیا رسول عربی نو ویکھ کے تے فرما دیا نے انجی پہ لگے کہ اوئے چلیے میاں محمد بخش دے دربار سے۔ عرب کڑی رحمت اللہ علیہ فرما دلیں کالے کھنڈل اے زلف مہید جال جلے ہن کیڑا اکھ نلی اکھ ملا محمد دل لٹ کھڑیا دل میرا اے اکھ نل اکھ ملا محمد دل لٹ کھڑیا دل میرا۔ اما خدیجہ فرما دیا پہلی نظر دل بھی گیا، فرما دیا میں لگ گیا پتہ ہے اوہی سورج جدیاں میں خوابہ ویکھ دی رہی آؤ۔ اما خدیجہ کہن لگی آؤ میرا سامان تجارت لے کے ملک شام جانا ہے، میرے آقا نے فرمایا میں لے کے جاواں گا۔ اما خدیجہ کہن لگی آؤ دسو پیسے کنے لوگے، تنخواہ کنیاں لوگے؟ میرے آقا نے فرمایا خدیجہ اساں کوئی مول پیسے لین والے نہیں کرنے، فرمایا میں کوئی تنخواہ لین نہیں آیا، فرمایا خدیجہ گل ادو اد تے مکے گی، جیڑا منافع ہوئے گا ادھا تو آدھا ادھا ساڈا۔ خدیجہ دل جی کہن لگیاں میں سونیا جتھے دلاں دے سودے ہو جان اتھے مال دے سودے نہیں کری، سونے ہوں تے دل دا سودا ہے، شریک ہوں دے جڑا عد دا وارث ہوئے۔
ایک باپ دے دو پتر ہوں تے شریک ہوندے نے کیوں باپ دی جائیداد وچ ادھے ادھے دے وارث ہوندے نے تے خدیجہ کہن لگی تو تے ہن حبیب ہے شریک ادھے دا وارث ہوندا تے جڑا ہوئے نا حبیب انہوں آکھیدا جی اسی بھی تواڈے سارا کچھ ہی تواڈا شریک اد دا وارث ہوندا ہے حبیب سارے دا مالک ہوندا ہے سودا طے ہو گیا ملک شامل قافلہ تیار ہے اج پہلی بار حضور تجارت کرن جا رہے اے 25 سال دی جوانی میرے نبی دی کملی والدی پاکیدہ 25 سال دی جوانی نوجوانوں قافلہ ٹرن لگانا تے سرور کائنات صلی اللہ علیہ وسلم آ رہے کملی والے آقا علیہ السلام دی ساریاں پھپھیاں تے سارے چاچے میرے نبی نو ودیا کرن آئے کملی والے دی ماں بھی کوئی نہیں تے باپ بھی اج کوئی نہیں پھپھ بھی رو رہی ہیں تے چاچے بھی رو رہے کملی والا اج پہلی بار مکے تو کسی تجارت دے قافلے کھلے آ جا رہے ادھر حضرت علامہ مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں شواہد النبوہ دے اندر اما خدیجۃ الکبریٰ نے اپنے غلام میسرہ نو تے خزیمہ نو بلایا تے او محل دے پچھلے کمرے چلا گیا تے میسرہ نو فرمان لگیاں بے میسرہ ہمیشہ مارلے تجارت میرا لے کے تو ملک شام جاندہ رہے آج تو جاویں گا مگر آج تو سردار بن کے نہیں جانا آج کسے دا غلام بن کے جانا وہ غلام بن کے جانا میسرہ کہندہ دل جی خیال آیا نہیں خدیجہ میں لوگ کی دا غلام بنائی جا رہی ہے اما خدیجہ فرمان لگیاں وے محمد نال جانے اگے سردار بن کے جاندہ رہے دا غلام بن کے جانے او دے نال سایہ بن کے رہنا او دیاں جڑیاں شانہ ویٹھے یاد رکھدا جاویں تینوں اسے لی بھیجن لگیاں مینوں آ کے شانہ سناونی آنی میسرہ کہن لگا نہیں خدیجہ کی دا غلام بنایا ہی اما خدیجہ نے کملی والے والی اشارہ کیتا او دا غلام بنایا ہے نبی دا چہرہ ویکھیا میسرہ کہن لگا نہیں خدیجہ کہ او دا غلام بنایا ہی ایڈے سونے نو ویکھ کے تے اونجی غلامی کرن دل کردا کہ غلامی کرن دل کردا ہے میسرہ پہلے دن حضور نے ویکھیا تے دیوانہ ہو گیا میرے نبی دا قافلہ ٹریا نا پھوپھیاں تے چاچے حضور دے رو رہے تے اما خدیجۃ الکبریٰ نے اپنی سہیلی نفیسہ نو نال لیا تے او محل دی بالکونی تے جا کے کھڑیاں ہو گئیاں قافلہ ٹریا تے اما خدیجۃ الکبریٰ نے میرے نبی دی ٹور پیاں ویکھ دیا سرور کائنات ٹر دے جا رہے جب تک قافلہ نگاہاں تو اوجر لی ہویا اما خدیجۃ الکبریٰ کملی والے والے ویکھ دیا رہی ہیں ادھر میسرہ کہندہ کہ قافلہ ٹریا نا ایک دن گزریا دو دن گزریا میسرہ کہندہ جانا کہ میرے قافلے دے دوئی اونٹ بیمار ہو گئے میسرہ بڑا پریشان ہے کون ہے دیوالی ٹورے ٹورے میسرہ دے کولے آئے کملی والے نے فرمایا میسرہ خیر ہے کہن لگا کی دساں میرے قافلے دے دوئی اونٹ بیمار نے قافلہ ایک اگے جاندے اے اٹھ دے ہی نہیں پیچھے پیچھے جاندے نہیں حضور نے فرمایا میسرہ یا اونٹ لے آؤ یا مینوں لے جاؤ میسرہ نبی کریم نے اونٹاں کو لے کے آیا میسرہ کہندہ جو کر کے یہ دلہ والے ہاتھ میرے نبی نے پھیرے میسرہ کہندہ ہے رب کعبہ دی قسم ہے اگے قافلہ اگے وے اونٹ پیچھے نے محمد ہاتھ لگ گئے نے قافلہ پیچھے پیچھے وے اونٹ اگے اگے ہن قافلہ پیچھے تے اونٹ اگے اگے کیونکہ ہاتھ رسول اللہ دے لگ گئے تے اما حلیمہ دی ڈاچی ٹوٹی لات والی تے بہ جائے مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ حج کرن گئے تے بازو دی ہڈی ٹوٹ گئی مکے دے ڈاکٹر نے آکھیا کہ مفتی صاحب حج مکمل نہیں ہونا جاؤ پاکستان واپس چلے جاؤ آپ فرمان لگے کہ پاکستان تے تقریران ساری عمر کردہ رہاں جنہوں کدروں شفا نہ ملے مدینے ٹور جاوے
آپ مکے بیمار ہو کے پاکستان ٹر جاواں جا کے نہ تے مدینے حضور دے روضہ انور دی گنبد خضرا دی جالی نال بازو رگڑیا تے پاکستان آ گئے ساری عمر بازو ٹوٹا ہی رہا تقریر بھی کر دے رہے تے تفسیر نعیمی ورگی زخیم کتب بھی لکھیاں آپ فرمان دے ہوندے سانو لوگوں ڈاکٹر جوڑ کے کام چلان دینے مدینے والا ٹوٹیاں نالی کام چلا لیندہ ہے وہ ٹوٹیاں نالی کام چلا لیندہ ہے وہ اما حلیمہ دی ٹوٹی لات والی ڈاچی تے بیجے پیچھے نہیں رہنا دیندہ انج کر کے اونٹا تے بس ہاتھی پھیرے بدی نو ستے خیرانے جے بولو سبحان اللہ میں نے پتہ ہے مست ہو گئے ہو پر مستی چوی سبحان اللہ نکل جان دی ہے شیخ سادی فرمان دینے کہ اونٹ مستے آوے تے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے تے بندہ تے مستے آؤں جی نہیں مان ہوندہ اور عشق رسول دی مستی چو بولو سبحان اللہ میسرہ کہندہ کملی والے دے ہاتھ لگے تے اونٹ اگے اگے تے قافلہ پیچھے پیچھے کہندہ تیسرا دن آیا تے میں ویکھیا کہ جتر جتر محمد جاندے نا بدل سایہ کر کے نال نال ڈر دینے کہندہ میں محمد یہ شانہ یاد رکھاں جا کے خدیجہ نو سنا مانگا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ قاری صاحب قبلہ جی بنی اسرائیل ورگی بے وفا قوم تے بدل سایہ کر دینے تے محمد عربی تے نہیں کر سکتے میسرہ کہندہ کہ قافلہ ٹرتا جا رہے میں بعض کتب اچ پڑھیا کہ اس قافلے چ ابو جہل بھی موجود ہے ابو لہب عتبہ عتیبہ شیبہ ورگے سارے مکے دے بڑے بڑے تاجر اس قافلے چ موجود ہیں قافلہ ٹر دیا جدو بصرہ دے بازاراں چ گزردا او بصرہ دے ریگستان وچ گیا نا تے اچانک قافلے والے نے رکن دا پروگرام کچھ تھوڑا آرام دا پروگرام بنایا میسرہ کہندہ اچانک میں ویکھیا کول عیسائیاں دا گرجا ہے اس گرجے جی عیسائیاں دا پادری نکلیا او عیسائیاں دا پادری سیدھا میسرہ دے قریب آیا میسرہ نو کہن لگا میسرہ بڑی بار نہ راواں چ گزرے آئے اج تیرے قافلے دیاں شاناں ہی وکھریاں نے میسرہ کہن لگا وجہ کی ہے میسرہ نو کہن لگا پادری کہن لگا او درخت تھلے کون بیٹھا ہے میسرہ کہن لگا دا نام محمد ہے قریشیاں دا پتر ہے صورت بھی سونا ہے سیرت بھی سونا ہے او پادری کہن لگا میسرہ میرا علم کہندا ہے او جڑا درخت سائے تھلے بیٹھا ہے دیکھ جدھر بیٹھا درخت در جھکیا جا رہا ہے او پادری کہن لگا میسرہ میرا علم کہندا ہے اس درخت سائے تھلے جدوں بھی کوئی بیٹھا ہے اللہ دا نبی بیٹھا ہے او جڑا بیٹھا ہے پادری کہنے لگا پادری دا نام ہے نستورہ پادری کہنے لگا وہ جڑا درخت دے تھلے بیٹھا ہے نا وہ کوئی نبی ہوئے گا کیونکہ میرا علم کہتا ہے اس درخت دے سائے تھلے جدو کوئی بیٹھا کوئی نبی آ کے بیٹھا ہے اور تو انہوں جڑے انٹرنیٹ نوجوان استعمال کر دے انہوں نے پتہ ہی کہ آج کل انٹرنیٹ تے اس درخت دیا تصویرہ عام آ گئی یعنی اردن شہر دے اندر آج بھی وہ درخت اومے موجود ہے 15 صدیاں گزر گئی ہاں آج بھی وہ درخت اومے سر سبز و شاداب ہے ایک کائنات دے اندر ایک کوئی نبی دا صحابی ہے جڑا کھلو کے جبی محمدی اشانہ پہ بیان کری جاندہ آج ہے اور آج بھی جاؤ انٹرنیٹ تے سرچ کر کے دیکھ لو میں چند دن پہلے تحقیق پہ پڑھدا سا کہ اردن دی حکومت نے اس درخت نے اپنی تحویل لے چلا کہ تو دے دوالے باڑ لگا دی تھی اور وہ رستہ بھی تلاش کر لیا گیا کہ جڑا 1500 سال پہلے ملک مکہ تو شام وال تجارت دے قافلے جس رستے تو جاندے سا اس درخت دے بالکل قریب رستہ بھی مل گیا ہے اور آج دی تحقیق کہندی ہے کہ اس عظیم سینکڑے میلاں دے اوتے ریگستان ہے تے اس درخت دے سجے کھبے لیندہ چڑھدا دکھن پہاڑ چاروں پاسے کئی میل تک کوئی درخت ہی نہیں پورے ریگستان ہے جو کوئی درخت نہیں
وہ ایک کوئی درخت ہے جڑا اتنی زقامت کملی والے دی اکھلو کے شانہ پہ بیان کری جاندہ ہے جو درخت پہ دس داؤ لوگوں میں جدے سائے تھلے محمد آرام کر کے گئے انہیں رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے بھی شان میسرہ نے یاد رکھ لیں قافلہ ملک شام آیا ملک مکہ دے جڑے تاجر سن انہاں نوں اس دور دے اندر پوری دنیا دے اندر بڑی قدر دی نگاہ نال ویکھیا جاندا سی تاریخ دے جڑے سٹوڈنٹ لڑکے نے بچے نے انہاں نوں پتہ ہے کہ اس دور چ اج تو 1500 سال پہلے بھی مکے دے تاجر ساڈے بر صغیر تے ہندوستان تک تجارت کرن آوندے سن یہ تاجر سن جڑے اس دور وچ بھی یورپ دیاں منڈیاں تک پہنچ گئے کیونکہ مکے دے تاجرانوں بڑی قدر دی نگاہ نال پوری دنیا چ ویکھیا جاندا سی اج مکیاں دے تجارت دا قافلہ جدوں ملک شام آیا ملک شام دی منڈی تے بازار وچ آ کے تے میسرہ کہندا سی صبح صبح اپنی دکاناں سجا رہے ہیں سارے تاجر اپنی اپنی دکان تے مال سجا رہے ہیں بازار سج گیا میسرہ کہندا میں ہمیشہ جدوں بھی قافلہ لے کے آیا تے مال سجا کے دکان سجا کے اسی ملک شام دی گلیاں بازاراں وچ منادی کراندے ساں ڈڈورا کراندے ساں کہ آؤ بھائی ملک مکے دے تاجر سامان لے کے آئے نے میسرہ کہندا اج میں رونق کملی والے میرے قریب کھڑے نے میسرہ کہندا جے میں منادی بھی نہیں کرائی سارے مکے دے تاجر اپنی اپنی دکاناں پہ سجا دینے کملی والے میرے کول کھڑے نے کہندا ملک شام دا ایک بندہ گزری آؤ کملی والے والے ویکھیا میری دکان پہ کھلو گیا دوسرا گزریا میری دکان پہ کھڑا ہو گیا تیسرا گزردا میری دکان پہ کھڑا ہو جاندا ہے میسرہ کہندا میں حیران اگے آواز جا کنوں مار دے رہے اج میں کسی نو آواز بھی نہیں ماری سارے دیاں دکاناں ویلیاں نے میری دکان تے گاہکاں دیاں قطاراں لگیاں نے کملی والے کول کھڑے نے میسرہ کہندا سودا پیا وکدا ہے کیڑی قیمت منگنا لوگ دیندے نے میسرہ کہندا ہے میری عادت بگڑ گئی ہے کہن لگا جے میں کیڑی قیمت منگنا کو سودا نہیں کردا منہ مگیاں قیمتاں پیاں ملدیاں نے میسرہ کہندا ہے میں اپنے سامان تے سودے دیاں قیمتاں ڈبل کر دتیاں لوگ منہ مگیاں قیمتاں پہ دیندے نے میسرہ کہندا مینوں خیال آیا میں بڑا بڑا تاجر بن گیا وا لوگ مینوں منہ مگیاں قیمتاں دیندے نے او تو آواز ہے میسرہ اپنے آپ تے ناز نہ کر اج مال دے سودے نہیں ہو رہے یار دے جمال دے سودے ہو رہے حضرت محتشم اج مال دے نہیں اج یار دے جمال دے سودے ہو رہے نے میسرہ کہندا میں قیمتیں ڈبل کر دیتی کوئی بول دا ہی نہیں میسرہ کہندا میں قیمتیں ڈبل اس واسطے کر دیتی ہے جیڑی قیمت پہ مانگنا لوگ اسے قیمت تے پیسے دے جاندے یہ وجہ سی کہ پہلے مال تجارت دے قافلے دے اندر خدیجہ نو ڈبل منافع ہویا قیمتیں ڈبل کر دیتی ہیں میسرہ کہندا کہ میں حیران ہاں کہ اج کوئی بولدا نہیں میں جڑی قیمت منگنا لوگ دے کے ٹر جاندے نے اج میں کسے گاہک نو بلایا بھی نہیں تے میری دکان تے کتاراں گاہکاں دیاں لگی گاں نے باقی مکیاں دی دکاناں وال جھاتی مارن تے ویلے بیٹھے دوپہر تک سودا وکدا رہیا دکان چمکدی رہی اچانک کملی والے آرام کرن واسطے اندر خیمے چ چلے گئے تے میسرہ کہندا میری دکان بھی ویلی ہو گئی کوئی بندہ ہی نہیں کملی والے اندر خیمے چ آرام پہ کر دے میسرہ کہندا میں حیران گاہکاں نو ہو کی گیا اچانک ایک ملک شام دا بابا آیا مولانا جامی رحمت اللہ علیہ فرماتے نے کوئی انہیں آکے مکے دا کوئی سامان کو سودا کوئی کمبل پسند کیتا تے بابا میسرہ نو کہنے لگا میسرہ یہ کمبل کتنے دے میسرہ چونکہ پرانا ملک شام آن والا سی لوگ جان دے سی میسرہ کہندا صبح دی عادت بگڑی سی میں کمبل دی قیمت ڈبل دسی بابے نے کھوری پا کے ویکھیا بابا کہنے لگا میسرہ تسی مکی بڑے مہنگے نہیں ہوگے میسرہ کہندا میں سوچی پہ گیا صبح دا بولیا کوئی نہیں اے کیوں بولے آئے میسرہ کہندا پھر میں نے سمجھ آئی کہ آج سودے مال دے نہیں پہ ہوندے آج کسے دے جمال دے سودے پہ ہوندے سن
میسرا کہندا عادت بگڑی سی، میں بابے نو کہنے لگا بابا کمبل تے اینے دا ہی دینا ہے، تے بابا کہنے لگا میسرا کمبل خرید لواں گا جے کدے قسم اٹھاویں کہ کمبل لینے دے، تے قسم کدی اٹھانی او جڑے مکے وچ کعبے تے 360 بت نے نا، انہاں بتاں وچوں کسے وڈے جے رب دی، کسے وڈے جے بت دی، حبل منات عزا ورگے کسے وڈے جے بت دی قسم اٹھا میں مان جاواں گا کہ کمبل لینے دا، کسے بت دی قسم اٹھا۔ مولانا جامی فرماتے ہیں بابے تے لبا جو یہ نکلی نبی دے کنا جو پہ گئی، اندر خیمے جو سرکار دے کنا جا بابے دی آواز پئی، میرے نبی خیمے جو بڑے جلال نال باہر آئے، نالے ہاتھ دا اشارہ کر دینے، نالے سرکار کہندے نے بابا سودا لینا نہیں لینا نہ لے، اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں۔ میرے آقا جلال نال باہر آئے، بابے دی نگاہ اٹھی نبی دے چہرے تے پہ گئی، بابے نے میرے نبی دا چہرہ ویکھیا، ہاتھ جوڑ کے کہن لگا سونیا غصہ نہ کر ناراض نہ آئو، جویں آکھے گا اوویں کر لواں گے، جویں تم آکھے گا اوویں کر لواں گے۔ میسرا کہندا جڑی قیمت میں پیدا مانگدا ساں بابا اوہی قیمت چپ کر کے دے کے سودا لے گیا، پھر مینوں پتہ لگا میرے مال دے نہیں سودے پہ ہوندے، یار دے جمال دے سودے پہ ہوندے نے۔ میرا دل کردا میں کسی عاشق دی قبر تے لے چلا، تھک گئے ہو ہاتھ کھڑے کرو جلدی جلدی جڑے تھک گئے ہو، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، ہن بولو سبحان اللہ۔ تسی آندے ہو خطیب نو چیک کرنے واسطے، کدے کدے مولوی صاحب بھی چیک کر لیندے نے، جا کے بولو سبحان اللہ۔ کر صاحب قبلہ کیڈا سونا جا رنگ پیش کیتا کسی عاشق نے، آج کی یاد جمال نو پیش کر کے کہندا دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، دل نبی دے نظارے کولو، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، دل نبی دے نظارے کولو، اجلی مدینے تک آواز جائے، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں۔ اے آیا آپ خدا ابراہیم تجا جا کے سوینوں لے آئے، عرش سجدائی نہیں، جا کے نبی نو لے آئے، عرش سجدائی نہیں، دل نبی دے نظارے کو، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں، کسے ہوری دا بیان چنگا لگدائی نہیں، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، دل نبی دے نظارے کولو راجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں، سونا اے ہو جیا جگ وچوں۔ میں سر کہندا میرے مال نہیں پیا ویکھدا، گل سنا دے اللہ دے نبی یوسف علیہ السلام کڈے سونے سن، کہ امام غزالی رحمت اللہ علیہ فرماندے نے مصر دی اندھیری گلی چ گزرنا تے پیچھے چانن کر دیا جانا۔ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماندے نے کہ مائی وڈیری حضرت یوسف نو پوچھن لگی وے یوسف آپ بنیا کہ کسے بنایا ہے؟
فرمان لگے مائیہ جو یوسف ویکھے ہی کدے بنان والا ویکھیں لکھاں یوسف بھول جائیں ایڈے سونے یوسف علیہ السلام کہ بچپن اچنا ایک باری آئینہ ویکھ لیا اپنی شکل ہی ویکھی نا تے نبی دے دل چ خیال آیا کڈا سونا وہاں کدے وکاں تے بڑا ہی مہنگا وکاں جی کدے وکاں تے بڑا مہنگا وکاں وہ تو قدرت دی آواز آئی یوسف حسن تے مان نہ کریں پھر مصر دے بازاراں چ وکایا تے او کھوچ سٹ کے جدو بیچن والے خرید کے لے کے جا رہے تے کھوٹیاں سکیاں دے پا لے گئے کھوٹے سکیاں دے پا وک گیا ایک حسن ہے جنہوں اپنے تے مان آیا تے اکھے مہنگا وکا تے کھوٹیاں سکیاں دے پا وکا دیتا ایک اے حسن ہے منہ منگیاں قیمتاں پیاں مل دیا ایک آ حسن ہے سودے نہیں پہ وک دے یار دے جمال پہ وک دے میں سرہ کہندہ ہے باقی دکاندار مکے دے بیٹھے تے میرا مال وک بھی گیا ہن میں سرہ سوچ چکیڑا ویلا ہوئے تے مکے دوڑ کے جاؤں قافلہ ملک مکہ وال ٹریا تے میں سرہ نے مکے حضرت اما خدیجہ نو پیغام بھیجیا کہ اسی مکے وال آ رہے ہیں اما خدیجہ نے نا او محل دی چھتے کھلو کے تے روز اس راہ وال ویکھنا جس راہ وچ کملی والے نے آنا سی بیڑا ملک مکہ وال ملک شام دا رستہ آ رہے نا اس راہ وچ اما خدیجہ نے کھلو کے سارا دن اس رستے وال ویکھنا کدھروں میرا ماہی آوے اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا تے میاں صاحب نے فرمایا سی نا کہ رستہ اڈیکا میں دل برے اپنے دا محل اچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے روماں اندر بڑھ کے تے کتے آج اگلیاں گیا ماں خدیجہ کندیاں تیری یاد پئی تڑپاؤں دیئے تیری یاد پئی تڑپاؤں دیئے تیری یاد پئی تڑپاؤں دیئے لالیاں نینا میں چھڑیاں کدی اس رستے بھی لگ ماہی کدی اس رستے بھی لگ ماہی تیری دید دی حسرتاں دن بڑیاں اما خدیجہ محبوب دے راہ پہ یا ویخ دیا نے قافلہ نظری آیا نا تے میسرہ نے پیغام بھیجیا خدیجہ سی مکے دے باہر آ گئے اما خدیجہ محل دی چھتے کھلو کہ میرے رسول عربی نو پہ آؤندیاں ویخ دیا نے حضور دے چاچا تے حضور دی پھپھو نے کٹھے ہو کے حضور دا استقبال کیتا تے منہ متھا چم کے حضور نو لے گئے اما خدیجہ نے میسرہ دا دامن پکڑیا تے او پچھلے کمرے چلے گئے تے سامنے بٹھا کے کہنے لگی جلدی جلدی سنا جڑے کام بھیجے آسی دشوے محمد دیا شانہ میسرہ کہنے لگا نہیں خدیجہ کی دسا اے تو ٹرے تے اونٹ بیمار ہو گئے اتنا بیمار نے کہ قافلہ آگے تے اونٹ پیچھے محمد نے ہاتھ پھیرے تے پھر اونٹ آگے تے قافلہ پیچھے تے اما خدیجہ کی فرماری میں جلدی ہور سنا کہنے لگا خدیجہ ہی ٹر دائی تے بدل سایہ کر کے نال نال ٹر دے نہیں اما خدیجہ فرما دیا وے اکھی ویخ بیٹھیاں کچھ ہور سنا کہنے لگا یہ بسرا دے ریگستان ایک درخت دے سائے تھلے بیٹھا تے پادری منو آکے کہنے لگا کہ اس درخت تھلے جدو کوئی بیٹھا ہے کہ رب دا نبی بیٹھا ہے اما خدیجہ فرما دیا وے کوئی ہور بھی سنا کہنے لگا خدیجہ ملک شام گئے تے منہ مگ دے سودے پہ وک دے سن تے بابا آیا تے میرے نل بحث کر دائے محمد آئے تے صورت ویکھ کے کہنے لگا جی میں توں آکھے اویں کر لوانگے اما خدیجہ فرما دیا میں کچھ ہور سنا میں سرہ کہنے لگا سناواں تے زندگی مک جائے دی شانہ نہیں مک دیاں تے اما خدیجہ فرما دیا بھی کوئی انج دی بھی تے سنانا کوئی عیب والی بھی کوئی ناپسندیدہ گل بھی ہوئے
تے میں سرا کہنے لگا رب کعبہ دی قسم انہاں ویلا محمد نال گزار کے آیا کوئی گل ہی نہیں ہے دیکھی تینوں کی سناواں میرا ایمان کہتا ہے میں سرا بھی بول کے آگے گا رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے جدہ جدہ ایمان اونچا بولے رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا شانی نہ کوئی آمنا مائی دلال دا شانی نہ کوئی آمنا مائی دلال دا مائی دلال دا شانی نہ کوئی آمنا مائی دلال دا اللہ اکبر اما خدیجہ نے عظمتہ سنیا نا آپ نے یقین ہو گیا اے یو سورج جدے خواب ویندی رہی ہیں شام نو اما خدیجہ نے حضرت نفیسہ نو اپنی سہیلی نو بلایا تے فرمان لگیاں جانی میرے والو نکاح دا پیغام لے کے تے محمد دے گھر جا ادھر حضور دے چاچے اس گل تو پریشان ہے کہ محمد بن ماں تے باپ دا بیٹا ہے جوان ہو گئے نے کاروبار کوئی نہیں تھے پتر جوان ہون تے گھر والے نے فکرہ لگ جان دی گانے کملی والے دے چاچے پریشان ہیں کہ کاروبار کی کرے گا وہ تو قدرت دی آوازیں کملی والے اغناہم اللہ و رسولو امیر تے غنی تے میں ہی کرنا نا تو چپ کر کے میرے بوئے بیٹھا رہا جے مکہ دی ملکہ آپ ٹور کے تیرے بوئے نہ آکھے میں نو خدا کون آکھے گا جے مکہ دی ملکہ تیرے بوئے نہ آوے تو میرے بوئے بیٹھا رہے شام نو نکاح دا پیغام آیا حضور دے چاچا دے پپو کٹھے ہو گئے مشورہ کیتا گیا حضور دے چاچا حضرت ابو طالب کہنے لگے جی سانو رشتہ قبول ہے فکرہ ہی موقع گئی دولت بھی آپ چل کے آگئی حضور علیہ السلام دے نکاح دی تیاری ہے نوجوان دولہ بن گئے کملی والے دولہ کملی والا تسی سوچو کہ ہن براتی کون ہے دس دے وہاں دولہ مدینے دا تاجدار اور نبیاں دا امام ہے تے براتی بچپن دا یار ابو بکر صدیق ہے یاراں دے شادی آؤں تے یاراں نو کنے چاہ ہوندے ہیں شادی کملی والے نبیاں دے امام دی تے براتی میرے نبی دا بچپن دا یار ابو بکر صدیق ہے مکہ دے عمراء تے رؤساء سارے امیر تے قریش دے سردار براتی بن کے حضور دی پھوپھو تے چاچے نال جا رہے ہیں اما خدیجۃ الکبریٰ دے ویڑے برات گئی نا حضور دی عمر 25 سالے تے اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک 40 سالے حاضرین محتشم نے کہا دا خطبہ وقت دے تقاضے دے مطابق پڑھیا گیا حضور علیہ السلام والو حضور دے چاچا حضرت ابو طالب ولی مقرر ہوئے جنہوں نے نکاح دا خطبہ پڑھیا اما خدیجۃ الکبریٰ والو آپ دے چاچا جنہ دناسی عمر بن اسد اور ورقہ بن نوفل ولی بن کے جنہ نکاح دا خطبہ پڑھیا حضور دے چاچا جی ابو طالب اٹھ کے کہنے لگے بھائی مکہ دے قریشی تے سردار بیٹھے ہو پوری کائنات ہے تو انہوں پتہ کہ اللہ دا ایک کوئی گھر کعبہ تے بیت اللہ تے اس کعبے دی چابی ساڑے کولے کنجی ساڑے کولے اللہ نے پوری کائنات ہے سانوں تے ساڑے خاندانوں شرف صدیوں تو عطا فرمائے اسی کعبے دے مہمان تے رب دے پرونے حاجیوں نو پانی پلان والے ہیں اسی کعبے دے متولیاں اسی خدا دے گھر دی خدمت کرنے والے ہیں رب کائنات نے پوری کائنات جو ساڑے خاندانوں شرف عطا فرمائے تے آپ فرمان لگے دھرتی تے ساڑے خاندان ورگا خاندان کوئی نہیں تے آپ ساڑا بتیجہ محمد بیٹھا ہے ساڑے خاندان ورگا خاندان کوئی نہیں تے ساڑے خاندان بیچ محمد ورگا کوئی نہیں اما خدیجۃ الکبریٰ دے چاچا حضرت عمر بن اسد اٹھ کے کھڑے ہوئے تے کہنے لگے جی تو سا جو آکھے سچ آکھے
تہاڈے ورگا خاندان کوئی نہیں تے خاندان وچ محمد ورگا کوئی نہیں. حضور دے چاچا جی کہن لگے اساں اپنے پتر واسطے تہاڈی بیٹی دا رشتہ لیا. انہاں آکھیا جی اساں محمد لئی اپنی بیٹی عطا کیتی. وقت دے تقاضے دے مطابق نکاح ہو گیا. براتی چلے گئے, دولہا نو گھر رکھ لیا. سرکار نو اما خدیجہ نے جامن نہیں دیتا. شادی دی پہلی رات آئی نا, اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے اپنی زندگی دی ساری دولت اکٹھی کر کے تے سونے دے ڈھیر لگا دیتے. ڈھیر لگ گئے سونے دے. قولیں والی صلی اللہ علیہ وسلم دے سامنے اما خدیجہ نے اپنی ساری عمر دی کمائی رکھ دیتی. سونے دے ڈھیر نے ایک پاسے کملی والے بیٹھے نے, ایک پاسے اما خدیجہ بیٹھی آنے. ایڈا اچا سونے دا ڈھیر ہے. اما خدیجہ فرما دیا مینوں سرکار نظر ہی نہیں آ رہی. سرکار کہندے مینوں خدیجہ نظر نہیں آ رہی. ایڈا اچا سونے دا ڈھیر ہے. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے پہلی رات میرے نبی دی بارگاہ وچ ہاتھ جوڑے, عرض کی کملی والیا میرا مال بھی تیرا ہے, میری جان بھی تیری ہے, میں بھی تیری ہاں, میرا مال بھی تیرا ہے. تلے ہاتھ جوڑ کے کہندیاں نے سب کچھ یار اے حوالے تیرے, جندڑی جان بھی تیری, میں تتڑی دا اے مالک تو یاں تے شرم رکھی ہن میری. اما خدیجہ الکبریٰ نے پہلی رات اپنی ساری دولت میرے نبی دے سامنے رکھ دیتی. عرض کی تھی کملی والے تیرے قدمات نثارے, پرواہ کملی والے تیری امیری تو صدقے جاواں. سونے دا ایڈا بڑا ڈھیر ادھی رات ویلے اما خدیجہ الکبریٰ نے میرے نبی دے سپرد کیتا. میرے نبی نے صبح دا سورج نہیں اگن دیتا, او سارا سونے دا ڈھیر مکے دے غریباں تے یتیماں وچ ونڈ دیتا.